صلى الله عليه وسلم ذكر الله شفاء القلوب دے گئی ذرا سا دغا جلسہ دا اجتماع شری دو اور چو منٹ بعد انشاء اللہ تعالی دغا اجتماع جلسہ اختتام تراسی اے گائی ذرا سا تو سے چار انتظار وکو اللہ پاک تا جزا خیر در نصیب کو اللہ پاک تا دغ نوست پا وجہ اے تو سے دے دنیا دا آخرت مسائل الو فرمی او کیمے بزرگوں نے کیمے علماء چتوستا بیانہ وکڑل مخدویس آخری بیان آخری اختتامی خبر اوروے دلے انتہائی ضروری اور ڈیرے اہم خبریں دے میت السبزر امیت السدر علاقے مشہور شیخ طریقت مشت استا وکڑ لے اغین آباد نور دے خبر ضرورات اے مخی الدادا ہی چی دیر ضرورات میں نبی خود سرگی چی تستا ہوئی چی پیندلہ شل ملٹا خبر ہوئی اے مکو ششو داوی چی شل ملٹا ہاں اوال انشاءاللہ تعالی دا پروگرام اختتام تا ورسی میستو سے کلا پدا خبر سوچ غور کڑائی دائی آر آوریج میشتوس تقریرینا وروی آر آوریج میشتوس بیانینا وروی آر آوریج میشتوس دا علمون درسینا وروی آر آوریج میشتوس سے دے گائیز دل منظر آباد امیز دے تبلیغون ورنش پیج لمبر وروی کانوی پا افتاش ایو آوریج دی جمعی تقریر وروی نو تو سے چا خیال دائی چے خالی پا دا آروے دل بندے و مسئلہ حل شی آیا دے مسئلے حل صرف آروے دل دی دے مسئلے حل صرف بیان اول دی دے مسئلے حل صرف اجتماع گونے کا ول دی صرف جلسے کا ول دی کا دے داغے آروے دلے اے داغے ویلے اے دغے کوششے محنتے چا مقصد ہشتا چا خیرم دے مقصد تشتا کا رشتا چا مقصد یہ دائی جی چا خوویا ہے چا درہ پتہ ہوئے لئے گی چا کی مادوریا سے مارے مو خوڑا لیے تو کارم دو خوڑا لیے چا چاروں دو خوڑا لیے اس چاکے ننو خبا کی جو ماں تو لے خوڑا لیے دو چھے نمی خوالا لیے بیا ہم مولانا شیرین جان صاحب تستا انتظام کرائی دے انشاءاللہ مارو پگاڑا خوری صحیح دو دا سو دو تلے پورا کرائی دے گا اے مارے غم بالکل ماں گئیو انشاءاللہ تعالی اور چھے چاہوے سو خوڑا دے بیا وہ خوری صحیح دے اس پر وہ نشتا نو توز دے دے خبر جاو متاروک ہے چھے دے دے پروگرامے دے دے جلسے دے دے بیانے دغه ذکرے دغه مراقبے دغه سروزے دغه چلے دغه مدرسے دغه خانقے دغه مرکزے دغه دین خبرے اروے دلے نوستے تللے روتللے چا مقصد ہدای کہ خالی وقت نہ ولدی چا مقصد یہاں دائی چوپ اور اچمیش پگا مقصد بندے جن پوئی کڑائی نوی نمی جو بیادا خبرے خبر بھی صاحب رتا ملاوی جی حقیقت رتا ملاوی جی دا دارا گوٹا جلسے صاحب نے پورا نہ دو صاحب خواہ سے ملاوی جی صاحب کو چویس پا دلیار بنے راون سے یو اغزائی یشوی اغزائی اغزائی دلیار نے پچٹ کا بدا منے چا ملاوی جی ملاوی جی کر ملاوی جی پلیار سے چاہتا سالو مکے بدا منے ہاں صاحب ملاوی جی امور پلورتا محبت پا نظر اور وہ کسا پدا بنے ہاں صاحب ملاوی جی دے صاحب نا علاوہ سبل مقصد آئی پا بنے دن پوی اول پکور دی
تابند خپل دماغ کول اول پکور دی آغا خبر خپل رتا کی زوال پکور دی عجیبا خبر ادادو چه مقصد زمنا شو آزان چه وش آزان آزانو چه اندون ور بدو آزانو چه عیسائیون ور بدو پلیارو تیره دل آغا اندیو پلیار شوی لڑ بدو عدب دا پورا چه دا مسلمون آزان شیری دائی دا اندون کافلیو چه کلا دا جمعتب مخو وقت تیره دلی نو دا ایو بلتا اوویل چه خیال کاوی شور ما کے مسلمون مینس کو چکو نن پا مو پتو چشوی دی تنبیه الغافلین کتاب شی لکلی دی چه چا تا دا پاتانوی چی جمع کلا دو دا بدبخت آئی دا چرائی چه چا تا دا پاتانوی چی جمع کلا دو دی جمع ورز کلا دو او ایک دم یہ چا چانن جمع دو منا خوب یہ روا دا بدبختی دو جمع رو خوب یہ را دو جانات رو خویر دائی جہنم رو خویر دائی دیکھا برا آغا لڑمینا دیکھا برا منگارینا دیکھا برا تیارین دیکھا برا آغا سختے تشوین امیجنا خوار چو ویر دی نو حضرت مولانا شیرین جان صاحب تعالی جزا خیر ویرکو چمیش توستا ہے دو تا مدرسه جوړه کړې دو او حافظون مخامخ نوستي اداګه مدرسه ناکامي او کامیابی څه دو کامیابی ته سم مخامخ نوستا دو تفصیل څه ځانات څو نوروڅه چې په الله سپینځلس منټه شه درې منټه چالو خو واتل دا دې زنه و بوسه چې تاسو ډېر وشت کرنے بیس کی په شل منټه نه اولو ختم کیږي څه مو ویل ان شاء الله روچے چلے سوچو کی مستو سے آستر کے چیرے لڑے کی مستر کے چٹو لشپا پجاڑو تیرا والا آستر کے چشوے چار وقتو عشق کے دن راونے وے آستر کے چشوے چاہ کی کتوے کوت آستر کے چشوے چھ پپرا دے مور میں لگے دے آستر کے چشوے چھو پرادے خور نہ لگے دے آجبا چشوہ چھ غیبات وے نکم آجبا چشوہ چھ شمات وے نکم آجبا چشوہ چھ درویغ وے نویلل آجبا چشوہ چھ ار وقت وے چکڑل اللہ اللہ تو دیور ہویا ہے اے دغ زینا زڑنا کم زینا یور ہویا بیا دس نا توجہ دعوی کے جزڑ میں اللہ کو اللہ بیا اللہ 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 یہی کہنے بھی یہی کلا اے مرنا وال کا مرنا مقصد مقصد بجوندو نشے بھی آئی آغا جبا پکور دو چاہا رشتی آوی آئی آغا جبا مشتان دو پکور چھ خوش انجور سرا جدا کاوی آغا جبا مشتان دو پکور چھ آغا تر برگینی سرا جدا کاوی آغا جبا مشتان دو پکور چھا پکلی شے جدائی روالی آغا جبا ندو پکور چھا آل خال شے تفرقے روالی آغا جبا ندو پکور چھا شیماتی ناکو آغا جبا ندو پکور چھا غیباتی ناکو آغا جبا ندو پکور چھا درویخ یائی کدے چھا آغا جبا وی اینن آباد ورطا ویایا چھا اور شبین توستی نور درویخ ونی آئیے اور شبین غیباتی را دے دیر وویل خوش انجور دے دیر سرا شاخ اکڑے تر بیرگرینی شدن تیرے دشمنی رواستن سیدھے دیرہ تبویی وکڑا دیرہ بربودی دا وکڑا دیر نفرت دا وکم او شپیر تو دنن آباد ترویخ میں آئی
نکین ایرن عبادتم شمات نکین خیباتو نکین دعا نصر شکاوی نن عبادو شبیتم دا اللہ ذکر کے کور پکور جدائے دی ورور دے پلور سرانے لگی ورور دے ورور سرانے لگی پلور دے زوی سرانے لگی زیائی دے پلور سرانے لگی جور دے خوشی دشمن آدو خوشی دے جور دشمن آدو تربیر دے تربیر دشمن دائی پیوائی وہ پیلا بندے پیوائی وہ الوشتا بندے تلوش تلوش کلام شل شل کلام دشمنے دی شل شل کلام جدائے دی پکورینا دے پوسا آر چاہ مرچے جوڑا کریے دو چاہ تا مرچے جوڑا دو نہیں تو ایدی تا جوڑا کریے نہیں تو عیسائی تا جوڑا کریے نہیں تو کافر تا جوڑا کرے اپل تر بندے مرچے جوڑا دو مرچے دارے پورا جوڑا دو چھے سابوں میں دے ورور سرا دشمنی بھی سابوں میں دے ترس سرا دشمنی بھی چھے بیا وشتوئی شو آدھے محفیظ لینا چیرے لڑھل آدھے شاروز لینا چیرے لڑھل ویسے پروگرام تا پارید گلی گی یکاس روغائی اسے دعو کا واسبوں میں مراکا دو وہ تک آسان پا قرآن بدل بوزنا سو مصر بلے دنیدے دا قرآن خالی ختمے دے پورا دے دا قرآن خالی دے دلو دے پورا دے دا قرآن خالی دا قسمے دے پورا دے مصر بلے یہ قرآن مقصد سے ہو قرآن دے مدے دونہ چا غوڑی زدہ چیر لگی آئی قرآن جوڑی قرآن قرآن یہی جاؤ خالکے مو ہویا یہ مو اے مو تلاوت وکے مو بندہ عمال وکے قرآن یہی جاؤ بندہ عمال وکے کہ تُسے دشمنے ختم نشوے اے تُسے نفرتینا ختم نشوے اے تُسے جدائے ختم نشوے بے قرآن تا قرآن مایا یا زہرون یہ پخپل ظلم بندے چستیوں نے کی وقت پردہ تقریر نہ کی بس تقریر وشو بیان وشو داو وشوہ کورتا لڑی مقصد دانا دائی مقصد ظلم بدلا والدی مقصد ظلم بدلا والدی داغ اللہ سلام مرگتا لگا والدی اللہ با ابن جوزی رحمت اللہ لے کلا چھے تقریر کا پا تقریر شوش پہ تزارا اتیا ذرا کسن و دردل تو بھائی واسطلا نند مل پا تقریر شاہ سار رشتا دے پیر پا تقریر شاہ سار رشتا اے تبلیغی پا تقریر شاہ سار رشتا دے عجی پا آج شاہ سار رشتا دے کالی پا کرات شاہ سار رشتا چو آجا دو رسے مسل بنے ہیں چھے پرشتیا تو بہو بسی سوئے ہی اللہ تا چھے اکشلیا اللہ اور رحیم اللہ اور کریم اللہ اور رحمان اللہ اور اکشلیا اللہ چھے تم خبا کرائی آغا اللہ چھے دے مودے تو غلطے پٹے کری دی کنن چھے اللہ وہ خالتا بروشوی پخدائی دلے کا سب دلے کا چا مارے رسرا وہ پڑھنا چونکہ پریار سے سالوں ہوتا ہوا لکو چونکہ لوس رسرا ملاو لکو اللہ تم اچھا دا باور شایا ماں پتہ نہیں اچھا اچھایا پا خیرت سے پڑھ دارم دے اچھا ہوا اور اسے پڑھتا رو بنا مچھوا ننخو کا لڑکو نچو غلطی وکو چورا پر پیٹے ڈیمیش پسی کی ماف کاول چیرے لڑن آفا تشوا سابر تشا تحمل تشا ہمدردی چیرے لڑا خچوا جادو چیچلے سوچ پاوا کی لجغور پاوا کی ننخو
متد خپل جنتی جز جنتی یو دا خو ډیر یقیني و چلته یا یو تر بیل خو مې دای جهنمی خپل پرانه خو مې دای جهنمی خوش او دو جناته نجور جهنم ای دو نجور خو دو جناته خوش جهنم ای دو سا شیری دی پچه سر لگی آئی قرآن سے آئی رسول اللہ سے سم سے آئی یوارے رسول اللہ سم صحابہ ویر سارا دی مخمخی واشا در اونا وا آغے پسار بنے ٹکرائی نوا رسول اللہ سے مخبر ٹکرائی ویر کا صحابی تے چا مڈا ویرے گا جسار پہ پٹکو صحابی ویر دے چا خود کافر لیز دو رسول اللہ سمرتا ہوئیل چے لیر لیر دو چے دار چاوی آدھے دنیا کافر ہونے آدھے دنیا ہندو ہونے آدھے دنیا سکھ ہونے یہودی ہونے پہلا میرا قسمی چے رسول اللہ اے تو سے چورا ہمدرد آئی رسول اللہ تو سے چورا مقام در کڑائی دائی چے تو سے اخبر پور نکلی شدر کا ولائی نند افسوس خبر آدو چھے دے میر جنی پالیا رشن مستوی ہیوا خور تیری جی پکیم بازار بھی روڑتا کسی ہمیش دے خوال یہ دے مالی نا کفروں نے کام چکری لرکڑل آگوڑ گوڑ خطینا چیرا لوڑل آگوڑ گوڑ پردین چیرا لوڑا آیا چیرا لوڑا آواغ دریات کے چھے میز تو سکلیتا روڑی رو گلیوا اے میز مور خور گلا پردر کولا نن نیماش پاوی پایوا کمرا چھے مور پلور و تا جوتا چکشنی وی او زڑو لسینے نیولی وی یا اللہ پدا بلا کمرا چھے میں زیائی چھے پروتا ہی زیائی میں کامیاب کا زیائی تا میں کامیابی ورکا زیائی تا میں شکر بھار ورکا زیائی میں ملکا میں نہ وہ سوتا پلور ٹول عمر چبکی دورے ورتا وکڑے پلور ٹول عمر پخپلے شمزش سمندیرہ ورتا او خستل ویس ہم پلور چڑھا جش پہ دعو کو او زیائی دے تاجود پٹیم شی وٹ موبائل راستہ لائی ہوئی دے انڈیا پھر بھی لگا سی لگر پھر بھی لگا سی فیس بک یا کلا اکڑائی بھی یوٹیوب یا کلا اکڑائی بھی اے بڑا پلورا اے بڑے مورے اے تو دعو تا قربان اے تو دعو دا مبارک بھی خود تو دعو اثر نشکڑائی اے تو دعو سناتا ہی یہی دے چہورے لگیا دا حروم کرسے لگیا دا ہاں کی مواقتا پروشتی دا تکریر نہ بیاری لگی اے وہ مقصد دے بیان انکار نہ دائی اے وہ مقصد دے عالم او دے پیر دے تبلیغی پا اللہ میرا قسمی چھے چوک دے تیرے خدمات کو رنہ بھوڑے چھے تو لکش پاور سے پسار کرسا بھولائی دارے چھے تو اس تکیم ضرور بیان وکا اللہ اکبر کبیرہ او دے موسیٰ نجدے چھے شاعر اسلام بلبل مدینہ نوستہ ملنگان ٹول عمر یہ دا اللہ پسی پتی رب دیر کا ٹول عمر یہ مدینہ مدینہ بیان کا اللہ اکبر کبیرہ پتا سے خال فخر ورکے پریز دے نفرتی نستی پریز دے پلوکے پیر غورتے پلوکے واری کائی دائی تبلیغی غورتے ملو واری کائی دائی پریز دے لکھا پڑے چوکہ چیدی اسلام خدمت کوی آکا تول بھی کسپین بھی کرشنائی بھی کبوڑا بھی کسنائی بھی کرشدہ بھی دمیز دے سر تاج دائی پلہ میرا قسمی چھے ڈاکٹر آفیا نمی خور دوں